करो जवानो तो जिंदगी का कोई पता नहीं साढ़े चुकाउन किस वेले निकल जावे, मिट्टी दी ढेरी बन जावे, किसे नहीं पिछवाना, किसे नहीं आके पूछना। करबला ने सिर दे के उस दीवा दलियत साबित किया। हुसैन मोहसिन अंबिया क्यों आखिया जाता है अगर हुसैन सिर न दें दे, आज इस्लाम खत्म हो जावे। आज नमाज कुरान दा वजूद सिर्फ हुसैन से नहीं, कुठा सजदे विच सिर्फ हुसैन कुठा है नहीं, नमाज भी कुर्सी है हुसैन। सिर्फ हुसैन मजलूम दे खंजर नहीं चले आशिया सुनियो, ना नमाज दे भी खंजर चले। हालत केड़ी है जिन्हां दी हायज नहीं निकली, हालत केड़ी है हुसैन दी। सिर्फ हुसैन दा सिर जुदा नहीं होया, नमाज नु दो हिस्से तकसीम कीता गया। जिवें हुसैन नु जिंदा कर रहे हैं इवें नमाज नु भी जिंदा कीती जा। और ये मुश्किल मरहला जिंदगी दा गुजर जाएगा, फक्त किसे तन आज फजर दी नमाज जिस बंदे नहीं पढ़ी, सूरज कोई उस वक्त रुक गया है पे तू पढ़े ते ता मैं तलू हो, लेकिन तेरी मेरी नाफरमानी जरूर लिखी गई हो, तो इस नाफरमानी तो बचना जवानो। वरना जिसनु फला आखदे आ, जिसनु कामयाबी आखदे आ, जिसनु इज्जत खुदाबंदी आखदे उस तू महरूम हो जावांगे, छोटे मोटे सौदे तो मालूम नहीं होवांगे, बहुत वड्डी निजात ही हार जावांगे अपने। असी उस दौर दे लोग आ जिथे बंदियां तेरी हंज नु मुल ला दिता है, ते बदबख्तां वेचण वालियां वेच छड्डी है। हो रहा है या नहीं हो रहा? तो की मिलना है सन, असी अपनी औलाद नु कैसा मिंबर दे के जावांगे? कल नु जदों ये जवान हो के बस ने नंद सामने कैसा माहौल होते, जिथे हाय विकदी है हुसैन दी। हर बंदा कौम दा दर्द महसूस करे फिर फला आले पासे हुसैन, फिर एक कौम एक तशखुस साडा बहाल हो सी जो मोहम्मद वाले मोहम्मद चांदे ना हुसैन नहीं होवे। अजे तई मैं अगे मिंबर तक जुमला आखिया तो अटे च भी आखना चाहना, दा दे बंदा गोश्त वाली दुकान ते बह रवे, यारवें दे कपड़े च गोश्त की खुशबू आना शुरू हो जाए। बंदा सब्जी वाली दुकान ते बह जावे, यारवें दे कपड़े च सब्जी की खुशबू आना शुरू हो जाती है। ओए मुद्दत गुजर गई है हुसैन हुसैन करदे आ, अजे हुसैनियत की खुशबू नहीं आ रही, तो कि कोई कमी रह गई है दवा। इमाम हुसैन अलैहि सलाम हर 14 दा दरवाजा उसकी जात ते खुलदा है। सैयद सज्जाद खुतबा दिता, शाम दियां दीवारां हल गईया, जिवें सुनदी पई आई ना मां, तुसी सुन के एडी सोहणी हाय कीती ऐ, फजाइल च केडे तुसी खुश होयो। फतह ही सैयद सज्जाद दी शाम ए, जदा खुतबा मुकम्मल होया ते ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह दिया सदावां बुलंद होया, ते अली अल वलीउल्लाह दा दिलां विच इकरार होया। उस वेले मेरी सैन मदीने अल करके पैया दी नाना, जड़ी औखी आई हम सफर पूरा हो गया, जेड़ा बिन पलान उठ दी कण ते सफर कीता, तेरियां धीयां दा सफर पूरा हो गया। मोसने इस्लाम सैयद सज्जादी हिफाजत च बनी है पाक सेना, माल घर लुटा देना वो इनाम दे अजदाद दा, और इस वेड़े दा खास है, एक एक सवाल दे बदले 70-70 उठ दी कतार दे देना, लजपाली कर देना, शाहियां दे देना, इस घर दा खास है। मोसने इस्लाम हिफाजत सज्जाद च बनी। अज इमाम अगर पर्दे दे अंदर मौजूद है तो सैन आलिया दी उस हिफाजत दा बदला किवें हो सकदा? सैयद सज्जाद दे खुतबे ने जमीन बोले पर यजीद ना बोले। फरमाया दस तू मुहम्मद के पुत्र नु नहीं मराया करबला? खोली ते शिमर नु सामने, इस बैण ते मजलिस पूरी हो जानी, शिमर नु सामने सद के पिया दे मैं ते नाख्या हुसैन दी नस्ल मुका छोड़ी। हाय करया जवानो, तू हुसैन दा जींदा जागदा ते जवान ते इमाम पुत्र मेरे दरबार च लेके आया, मैं तो तेन आख्या नस्ल मुका छोड़ी। हर मां दा कलेजा हल जा से अगले जुमले ते, ए जालिम हस के पिया दे मार ता सा झोली आला भी छोड़िया। वाह भाई वाह, पर सज्जाद नु मारन लग्या मजबूरी बन गई आई। मेरे बुजुर्ग एक बंद पढ़ते होंगे ने, कमीना हंस के आता है चाया खून अलूदा खंजर दुबारा ते शबीर दी नस्ल मुकावा। मातमी नाल गल है सज्जाद गल ते गल रखिया, आए कर दे मी अकबर दिया फुफिया मावा। ए जालिम आदा मंजर वेख के सोचिया हिम, मैं हुण ना खंजर चलावा, करा की आदा आपे मर वैसी इंदे सामने खड़ के इंदी मां दा मुर्गा।
میں بازاراں وچ نال نال ٹوریا جگر بازار کھا گئے سجاد بازار کھا گئے سید سجاد جگر نو نروار مکا گئے سید سجاد نو اے میں صدقے ہو جاواں کیسا وقت کیسا گزارے سید سجاد میں دارین قربان کر دے ماں جتنا سوچو اتنی مشکل زندگی گزاری ہے سید سجاد انہا کیا زندان اچھلے جاؤ زندان ہو دے ہو جس سے حشرات الارض دا قبضہ ہے جس سے خاردار کانٹے جس دے اندر پتھر نوکیلے پتھر نوح علیہ السلام دے زمانے دی عبادت گاہ لیکن امام زمانہ دا قدم جی میں زندان اچھایا رات ود پہ میرے مولا امام دی رات ود تھی تو بی بی آلی رو کے پہ یادی سجاد نہ گھبرا جو سفرہ چھ نب گئی ہے تو زندان چھ بھی نب ویسی رو کے پہ دے اممہ تیری عزت روین دیئے میں حق دا امام میں پہلا قدم زندان چھ رکھے آئے سارے حشرات الارض من سلام میں کر دے انت ہکی دنو آدن آؤ ٹور چلیے زہرہ دیا دیا واہ بھائی واہ کوئی امیر بن کے نہ بوے تھوڑی دیر بعد احمد تمام ہو جا سی ہستی ماں حسین دی راضی ہوئی انشاء اللہ اپنے غم میں جھائے نہ کریں میرے بھائیو میں تاریخ اچ پڑے آئے سید سجاد تے انہاں کوشش بڑی کیتی لیکن انتظام توحید آئی سید سجاد آ محفوظ رانا یہ سوچدا ہی سی نہیں گل ہی بھول جاندی ہے یہ سوچدا ہی کہ اج قتل کرانا ہے اس آرڈر جاری کیتا فارس دے دروغے لائے سید سجاد تے میں ایک وین کرنا چاہنا بھائی علی برا گرمی ہے محمد عباس مولا جی نالا وارث عطا فرماوے دیگر جتنے میرے ویر جنہ کول اولاد نہیں میری دھیاں بہناں جنہ کول اولاد نہیں میں دعا کر کے جا رہے اس لکھیا دروغیا نو ایران دیس لائے بھی عربی لائے تے متا کوئی واقفیت کٹ کے سجاد نو مل نہ لے انہوں نے اس لکھیا دروغیا نو بھی اس قیدی نو زندان اچ مار چھڑے آئے ہائے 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 ان صبح بھی مرے آئے بلا ہوئی ان شام نو بھی مرے آئے تو اس نے چوکھا مرے آئے جدا بھینہ وے دیا بھائی واہ بھائی واہ اس نو اس دے سجنہ دے کٹے ہوئے سیر بھی کھے آئے ہوئے میں صدقے ہو جاؤ ان دی رات نہ سکھے تڑپ تڑپ کے زندان اچ مر جاوے تے جدو پہلی رات مارے نا انہ سید سجاد نو اے کھلوتے رہے سجاد بادشاہ دا سجدے مناجات صحیح پہ سجادی پڑھ لیوے میرے مولا دی دعا دا میار سجدے سر رکھ سجاد مناجات گریہ خون روئی جا رہے ہن اوتے کھلوتے نو مسلمان فارس دے ہاتھ چنان دے گرز انتازی آنے نا وہ ایک آدم مار اس آکھے کی میں مار رہا ہوں اللہ مسجدہ پہ کوئی میں صدقی ہو جاوا وہ ساکھے سجدے چو سر چاوے سید سجاد مناجات نے رو گیا دے دل نو پانی پانی کر دیتا جڑے مارے نہ آنا انہاں دے ہاتھ چتا جی آنے ڈھے پہ رو رو کے رونے جدو سید سجاد سجدے چو سر چایا فرمایا کھانڈ تو کپڑا چاواں میری بات میں نال گالو نموت پیٹ کیا کیا تو کیٹا شریف ہے دیئے نہیں آیا جندی ہائے نہیں نکلی تو کیٹا عزت آلے ایک گل دا جواب تا دے کیوں آتا ان ساری رات مارو سید آتا تا مار دین میری ماں دا نا زہرا ہے اے تھا مرین دین میرے دادے دا نا علی ہے میں محمد عربی دی پاک دا وارث ہوں اے مٹیزت کرن پہنے گے در ہوگے سید سجاد دی مار دے نام سید ریپورٹ اچھ لکھ دین دین آپ کو بھلا ہونے ایک پہ بھلا ہونے لکھ دین دین آج بھی ماری ہے آج بھی مارے ہے بڑا مارے ہے کل بھی مارے ہے مرد نن سید سجاد نے اور سید سجاد اتنی دیر زندان چوندے آن امام سجاد علیہ السلام زندان دے اندر اے رنگ بوندہی سید کتنی دیر وہ دروغہ سمجھ گیا اس دوے دروغے نو آکھیا سید سجاد سرتا نہیں چاہندے دھپت سنے نے مولا تو نظر عظیم عطا فرماوے تھوڑی دیر دھپت بیٹھے ہو مجلس سنے اٹھ سو کوئی چھانتے آ جا سو کچھ پانی پی سو یہ دھپت بے کرونا سید سجاد دماد سنتے اسی جھٹ پل دھپت بیٹھے ہو ہائے اصغر دماد جڑی زندگی دھپان تے گزار گئی واہ بھائی واہ رو رو کیا کیا نہیں بھولدا تیرا دھپت جنازہ حسین مجلس دے بعد اسی چھڑا پانی پیسو تو اڈا جگر چھن رہو سی یہ
ایتھے امام حسین دے واسطے گزرن دی نہ زندگی بھر چھڈا پانی نہیں پیتا کربلا تو بعد بعد پہلا وین دے تے مہر علی دے دھیاں دی انہاں سید سجاد نو تالا کھولیا زندان دا تے دروگا صدقہ احترام سر جھکا کے پیادا ہے سید سجاد محمد باقر تسی باہر تشریف لے آؤ سید سجاد اٹھے ماما گھبرا گئیاں سید سجاد فرمایا خیر ہے باقر نار لا کے نہ باہر آئے انہاں بوا بن چکی تو سکے جی تسی باہر بہرے کرو اسی جان دے تسی اندر باندھ دیو جتنی دیر باندھ دیو سا نہیں ویکھیا تہاڈا سر نچا ہوے تہانوں زخمی ماما نظر آندی ہے ماما دے منہ چہرے سار زخمی بہنا دے قدم زخمی نظر آندے تسی دن دا جڑا چھاٹیو باہر بہ کے کرو تے شام نو اس جملے تے میں دیواراں ہندیاں ویکھیاں تیرا دل ضرور ہل جاسی اس علاقے آ لیا اس جدو بہا کے ٹریا تے دعا دروگا ہاتھ نہ کے وکھرا لے گیا اس آکھے اوئے مہربانی کر اے جیڑیاں مہربانیاں قیدی تے کردا پین جے یزید نو پتہ لگ گیا تے قیدی کدے اگا پیچھا ہو گیا تے یزید ساڈیاں دھیاں نو قتل کرا دے سی متا قیدی کدے ٹر جاوے ماتمی دی زیارت کرنا چاہنا ایک ہتھ نال نہیں دو ہتھ نال دروگے منہ تے پٹیا ٹھڈا سا بھر کے پیا دے اوے اس کدے جانا ہے جندی زینب جئی ماں کہے اوے اس کدے جانا ہے جندی چوں سالاں دی بہن کہے دے اے تھانوں جدو گھرا باہر ٹردا ہے بہن دے چہرے تے موت جردی مرحبا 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 سالاں اپنے غم وچ نہ سارا دن پیو تے پتر ہن زندان والے بازار وچ تے کوئی نہیں لگدا اس بازار وچ سجاد نو بت محمد باقر نو ویدیے بت اپنے شوہر سونا قیدی دا پترے ہمت نہیں پوندی صاحب زبان نال گل کرن دی ویکھی کیڈے کیڈے مصائب آئے تیرے سیمام تے دعا دے تریا تے چوتھے دے بزرگ ہمت کر کے سید سجاد دے سامنے متھے تے ہاتھ رکھیا تے کہدی سید سجاد سر چا فرمایا جی رات ود پئی آدھے میں ماریا تے نہیں ہوا بھی گھل پئی گئی میں ماریا تے نہیں جتھے سجاد بیٹھے اوتھے ہوا نہیں لگدی واہ بھائی واہ میں صدقے ہو جاؤں اوتھے ہوا نہیں گھلدی بہن پوچھے آئے سجاد تے ہوا نہیں گھل دی سجاد فرماوے گھل دی اے پر چھان لگ دی نہیں کہتی رونا کیوں ہے سید سجاد فرمایا رونا تا آج تو ماریا نہیں ورنہ شام میں جڑ ہاتھ اٹھے او سن ماریا ہے کہہ دیا او میری ضعیفہ زوجہ کوئی غرض تو اٹھے نال امام حسین علیہ السلام دی پگ دے بارے فرمایا کہہ دیا کڑیاں تیرے سامنے قیدا میں دعا دے سوا کی دے سکنا نہیں کہہ دی تیرے کول کچھ ایسا ہے جڑا او منگے نہ یہ امام فرمایا بولا ہائے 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 اوئے میں صدقے ہو جاواں رب تعالی مصائب سنن والے بزرگ جوانو تڑپ دی ہوئی سامنے آئی کہہ دی سلام میرا سلام اجازت ہوئے تے میں مٹی تے بہ جاواں امام فرمایا بہ جا ویدی محمد باقر والے پاسوں ہے اے گل سجاد نال کر دیئے آدھی جی بڑا سونا قرآن پڑھیا نے سجاد آدھن الحمدللہ بڑا سکون لبے ہے پتا نہیں لگ دا اے یزید و نور محل کیڑا دیتا ہے اے وقت پتا لگ گئے جدو دے بزار جبانا شروع ہوئے ہو کہتی قرآن تو بڑا سونا پڑھ دیں کوئی دین دے مسئلے بھی جان دیں تھکی نہیں اللہ واسطے دین دے مسئلے بھی جان دیں سجاد فرمایا اللہ دے جہان ہے جو مسئلہ آئے ہی نہیں جیڑا شام دا قیدی نہ جان دا ہوئے باتمی اللہ تیرا ہے قبول فرماوے حد بن کے پی آدیے نراض نہ ہمیں دین دے مطابق ایک مسئلہ پوچھا سجاد فرمایا پوچھا آدیے غلام خریدنا تے غلام فروخت کرنا اس دے بارے دین اچھی حکم ہے تیری ہائے نکلی ہے سجاد کڑیاں چھڑ پہ آئے سید آدھے آکھنا کی چانی ہے ماتمی نال میری گالے ہاتھ بان کے پہ آدھی ہے پوتر وچے نہیں سید آدھے اللہ غریبان وسدا رہے ہیں وسدا رہے ہیں وسدا رہے ہیں سید آدھے چاچا ابا سیادہ دے مدلہ
سجاد نو کھا گیا آئے کر کے رونا لیا ہاتھ بن کے آ گیا کہہ دیا رات روگ پتر وچ نہ سیاد اچا نبو لیا محمد باقر نو میرے پیر ہاں لایا پورے سجاد رو کے پیادہ دروغا زندان لبوا کھول آج تو بات ساں بازار چ نہیں بہنا کر کے روانا لیا یہی بات بن کے آ دیا کہہ دیا کوئی جواب دے سیادا نروا چالی حویلی چو ہکو رہ گئے واہ بھائی واہ واہ سمجھ درد نو سمجھ سجاد نا سیادا نروا چالی حویلی دا ویڑا اجڑ گیا کے روانا لیا محمد باقر نکے نکے داڑی دل رکھ یاد ہے میرا شام دا قیدی بابا منت لا ایک واری مینو زمین دلہا سیدہ دنا وے باقر لا مسلمانا تیرا مول پایا رو کیا دے میرا نوکیلے پتھراں تے ٹرن والا بابا ایک واری مینو زمین تے لہا سجاد لہایا نک نک آت پیا زخمی پیراں تے رکھے نا رو رو کے پیا دے بابا اے آدی جوئی مینو ویچ چھوڑ ہائے کر کے رویا اے سیدا دے ہے ویلا مٹیا تے سم سم تھک پیا ہے رو کے آدے وے بابا دوارا سیادہ دیوال کیوں آتا ہے تینوں ویچ چھوڑا واویلا کر کے روئے آئے باکر آدھے بابا مینوں ویچ چھوڑ تیرے پیسے ضعیفہ دیوی بازاری چو زینب دی جاتا اوہ آج پنجوی دی بہارے اوہ اما چادر بغیر اللہ بڑا سونا تین پتر عطا کیتا ہے اگر میں جدے میں آ تیری قیدا چھٹ وجنا سیدا دے پتر دے من نال قیدا کیویں چھٹنا دی کہہ دیا میری گل سن لے فیصلہ تیرا اگر میں دے میں آ میں کم نہ کروانے ساریاں تو پہلے گھر جا کے میں دے زخما دا علاج کر اللہ جانے کون میرے لاری ہے انہیں چھڑا والا دا کوئی نہ سیدا دے مارا نال بدلے ساڈے رخسار ہائے ہائے ہاتھ بن کے پیا دیے کہہ دیا جدا زخم کھلوے دے اس دے سر چو زندان دیاں مٹیاں کٹ دی ویکھ تاں سہی تیرا کیڈا سونا پتر ہے جڑے ویلے مٹیاں نکل ویندیاں میں نواں لباس تیرے پتر نو پویندی اے متھے تے سفید رنگ دا ماما بن دی ہے کہہ دیا جدو عربی غلام بن جاندا رو کے پیا دی شام چو اک ناتا تیار کر دی کہہ دی میں نہیں بانا تیرے پتر نو بہندی مہار کمر لال بن کے ٹر پوندی سیدا